میرے اُتے رحمت ہویاں سونے رب رحمان دیاں، میرے اُتے رحمت ہویاں سونے رب رحمان دیاں، لگ گئے ویزا مل گئی ٹکٹاں شہر مدینے جان دیاں، لگ گئے ویزا مل گئی ٹکٹاں شہر مدینے جان دیاں، سونا سرکار دا روزہ اللہ دے یار دا روزہ جال چم اکھیاں نلاواں میں دل دے درد مکاواں، پاک محمد سرور نے تے انج دا کرم کمایا ہے، پاک محمد سرور نے تے انج دا کرم کمایا ہے، وچ غلاماں نام میرا لکھیا مینوں کول بلایا ہے، مینوں کول بلایا ہے، شانہ بیان کراں میں کی شانہ بیان کراں میں کی نبیاں دے سلطان دیاں، لگ گیا ویزا مل گئی ٹکٹاں شہر مدینے جان دیاں، سونا سرکار دا روزہ اللہ دے یار دا روزہ جال چم اکھیاں نلاواں میں دل دے درد مکاواں، سبز گنبد دیاں چھاواں تھلے میں تے جا کے بہ جانا، سبز گنبد دیاں چھاواں تھلے میں تے جا کے بہ جانا، رو رو کے میں ہنجواں دے نال حال دل دا کہہ جانا، حال دل دا کہہ جانا، چمڑیاں نالے لکھیاں اوتھے چمڑیاں نالے لکھیاں اوتھے آیتاں جو قرآن دیاں، لگ گیا ویزا مل گئی ٹکٹاں شہر مدینے جان دیاں، سونا سرکار دا روزہ اللہ دے یار دا روزہ جال چم اکھیاں نلاواں میں دل دے درد مکاواں، پیواں گا میں آبے زمزم نالے کھجیاں کھاواں گا، پیواں گا میں آبے زمزم نالے کھجیاں کھاواں گا، تک تک کے میں نبی دا روزہ صدقے واری جاواں گا، صدقے واری جاواں گا، رج بیان کراں گا شانہ رج بیان کراں گا شانہ میں مدنی دی شان دیاں، لگ گیا ویزا مل گئی ٹکٹاں شہر مدینے جان دیاں، سونا سرکار دا روزہ اللہ دے یار دا روزہ جال چم اکھیاں نلاواں میں دل دے درد مکاواں۔